ساحر صاحب کہ پھل ٹٹ کے ڈھٹھے خاراں تے، پتیاں دے جگر چری گئے۔ پھل ترٹ کے ڈھٹھے خاراں تے، پتیاں دے جگر چری گئے۔ احساس دی دنیا چ رو رو کے کئی بھنورے کملے تھی گئے۔ احساس دی دنیا چ رو رو کے کئی بھنورے کملے تھی گئے۔ پتہ نہیں پردرد انسان دے دل سنے جذبیاں کتھ دفنی گئے۔ جیہڑے پھل ہن زینت سہریاں دی، پیراں ہیٹھ منیر مری گئے۔ اور اک قطعہ اس دے نال ملدا، اکھ کسے دی وی نم نہ کریے، اوکھا کہیں دا وی دم نہ کریے، گلاب کنڈیاں چوں کھوہنا ہووے تاں ہتھ چھلیوݨ دا غم نہ کریے۔